بسم اللہ الرحمن الرحیم، شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم من حمزہ ونفخہ ونفثہ بسم اللہ الرحمن الرحیم۔ ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ ہمہ قسم دی حمد و ثنا، تمام قسم دی تعریفات، تمجیدات، تسبیحات، تحلیلات اکائی یکتائی کبریائی اللہ مالک العلام واسطے، جیڑا پوری کائنات دا مالک خالق رازق داتائے گنج بخشے رنج بخشے لج پالے غریب نواز، کائنات دے ذرے ذرے دا دستگیر، علی کل شیء قدیر فعال لما یرید، نحن اقرب الیہ من حبل الورید، ان ربی قریب مجیب وہو الغفور الودود، ذو العرش المجید، جدی ذات صفات کمالات کے اندر کوئی شریک نہیں، ازل تو کلہ ہے، ابد تک کلہ رہے گا، اور کل قیامت دے دن اس کلے حکمران دی حکمرانی ہوئے گی۔ درود و سلام امام کل ختم الرسل دنائے سبل امام المرسلین رحمت للعالمین، پوری کائنات دے سردار، تیرے تے میرے دلاں دی بہار، جناب و سیدنا محمد رسول اللہ۔ جمعہ دا دن نے نبی پاک تے ذرا گاج کے درود پڑھو صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات اقدس۔ صاحب اور ساتھیو، تسا احباب نو اس بات دا علم ہے کہ کچھ دن پہلے عید الفطر دے ایام ساڑی زندگی جو گزرے نے، اور میں سب تو پہلے یہ دستا جاواں کیونکہ ساڑھے بعض بھائی فتوہ لانچ بڑے تیز ہوندے نے، میں بیٹھ کے جمعہ اس واسطے پڑھا رہا کہ میں نو تقریباً 1 سال ہو چلا ہے، چوٹ لگی ہے، او دا آپریشن ہے ہوں 2-4 دنہ دی کر۔ تمام احباب میں نو اپنی دعاواں چ یاد رکھیا جے کہ اللہ میں نو صحت کاملہ عاجلہ عطا فرمائے۔ نمبر 2، والد صاحب دی عدم موجودگی دے اندر بڑی دیر بعد اج موقع ملیا ہے اپنے ابا جی دی مسند تے جمعہ پڑھاؤں دا، بڑی خوش قسمتی دی بات ہے، ایسے والدین اور ایسی اولاد واسطے بھی دعا کرو اللہ مینو میرے والد صاحب واسطے ذریعہ نجات بنائے، صدقہ جاریہ بنائے۔ میں اپنی بات نو بلا تمہید بلا تخیر شروع کرنا چاہنا، کوئی لمبی چوڑی تمہید نہیں کیونکہ وقت بڑا قلیل ہے۔ میں اج جمعے دے اندر او اعمال دساں گا جڑے اسی رمضان چ کرنے ہاں، غیر رمضان نہیں کرنے۔ میں جڑی قرآن دی آیت مبارکہ مقدسہ مطہرہ اس احباب دے سامنے تلاوت کیتی ہے، ایدہ مفہوم سمجھن تو پہلے ایک ہو رہا ہے، سن لو۔ یا ایوہ الذین آمنوا کتب علیکم الصیام کما کتب علی الذین من قبلکم لعلکم تتقون۔ ہر بندے نے اپنی اپنی مساجد کے اندر آیت 1 دفعہ نہیں، 2 دفعہ نہیں، 5 دفعہ نہیں، کئی دفعہ سنی کہ اے ایمان والیو
ਤੁਹਾਡੇ ਤੇ ਰੋਜ਼ੇ ਫਰਜ਼ ਕਰ ਦਿੱਤੇ ਗਏ। ਤਵੱਜੋ ਮੇਰੇ ਵੱਲ, ਜਿਵੇਂ ਤੁਹਾਡੇ ਤੋਂ ਪਹਿਲੀਆਂ ਉਮਤਾਂ ਤੇ ਫਰਜ਼ ਕੀਤੇ ਗਏ। گل دھیان نہ سمجھنی، اللہ روزے کیوں فرض کیتے گئے؟ فرمایا لعلکم تتقون، تاکہ تسی پرہیزگار بن جاؤ، متقی بن جاؤ۔ اور یہی آج دا موضوع ہے جمعے دا۔ اتھوں دو گلاں پتہ چلدی ہے۔ پہلی بات یہ ہے کہ پہلیاں امتاں تے جدوں عذاب آئے نے نا، کدوں آئے؟ جدوں نہ تقوی نو چھڈیا، پرہیزگاری نو چھڈیا۔ گل دی سمجھ آ رہی کہ کہیں نہ؟ توجہ میرے ال یار رکھو، میرے ال ویکھو۔ جدوں نہ تقوی نو چھڈیا، پھر اللہ دا عذاب انہاں تے مسلط ہویا۔ یہ آیت دا پچھلا حصہ نہیں بیان کرنا، صرف اینی بیان کرنی لعلکم تتقون۔ اور دوسری بات ادھر کیا؟ تاکہ تسی پرہیزگار بن جاؤ۔ تو ادھر کی کیا ہے؟ ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین۔ ایک کتاب جیڑی ہے کنہ واسطے ہدایت بن کے آئی ہے؟ بولو، متقین واسطے۔ ہن تقوی کی چیز ہے؟ تقوی دا معنی ہے دل دے اندر اللہ دا ڈر ہونا۔ اور تین چیزاں ہون اگر بندے اندر تے بندہ متقی۔ پہلی بات، بندے اندر گناہ کرن دی طاقت بھی ہوئے، گناہ کرن واسطے وقت بھی ہوئے، گناہ کرن واسطے ذہنی طور تے بندہ تیار ہے، طاقت ہے، وقت بھی ہے، اور گناہ کرن واسطے بندے کو جگہ بھی ہوئے۔ یہ تین چیزاں، گناہ کرن واسطے طاقت بھی ہوئے، وقت بھی ہوئے تے جگہ بھی ہوئے، پھر بھی گناہ نہیں کرتا، یہ بندہ متقی ہے۔ مثال کے طور پہ سنن ترمذی دی ایک روایت ہے، کفل نامی ایک آدمی سی، ہر روز ایک بی بی لے کے ہوندا سی، اجرت دے کے زنا کر کے چھڑ دیندا سی۔ ایک دن ایک بی بی آئی، کفل دے کول آن لگا، انہیں غور کیتا اس بی بی دے اوتے کم کمی تاری ہے، لتاں کم رہی نے، جسم کم رہا ہے۔ کہنے لگا بی بی اتنے بڑیاں آئیاں، اپنی اجرت لے کے چلیاں گئیاں، گل کی ہے، وجہ کی ہے؟ اے بی بی کہنے لگی کفل میں زانیہ عورت نہیں تے نہ ہی میرا ایک کاروبار ہے، مینوں تیرے کول اج لے کے آن والی صرف ایک چیز ہے، وہ کی ہے؟ پیٹ، بھوک۔ جدوں غریبی ہوندی ہے لک توڑ کے رکھ دیندی ہے۔ کفل اگر اج میرے تے غریبی نہ ہوندی، میں کدی بھی تیرے کو نہ ہوندی، میں تے اللہ کو ڈرن والی عورت ہوں۔ انہیں تنہائی دے اندر کھڑے ہو کے کفل نو واز کیتا ہے، پھر ایدے تقوی نے کنہ کو فائدہ دیتا ہے، کفل زمانے دا بدکار سی، زمانے دا ولی بن گیا۔ اور آئیے آقا علیہ السلام دنیا جو پیدا ہوئے، جلوہ گر ہوئے، تے نبی علیہ السلام نے جنہ حالت ایمان چ ویکھیا وہ کون نے؟ وہ لوگ کی کہلوائے؟ صحابہ، جنہ حالت ایمان چ ویکھیا، پھر حالت ایمان چ فوت ہوئے، صحابہ دا سرٹیفکیٹ ملیا ہے، منصب صحابیت تے فائز ہو گئے۔ نبی پاک دنیا تو گئے، اگو دور شروع ہو گیا تابعیاں دا۔ ہن قیامت آ سکتی ہے، نواں صحابی آ سکتا، ہن اگلا دور آیا تابعیاں۔ تابعی کنوں کیا جاتا ہے؟ جنہیں حالت ایمان تے صحابی نو ویکھیا ہوئے تے حالت ایمان تے فوت ہوئے۔ نبی دا آخری صحابی 100 کچھ ہجری چ فوت ہویا ہے، آقا دا آخری صحابی دنیا تو گیا، منصب تابعیت دا دروازہ بھی بند ہو گیا۔ ہن قیامت آ سکتی ہے، نواں تابعی آ سکتا۔ اگلا دور آیا تبع تابعین دا۔ تبع تابعین کنوں کیا جاتا ہے؟ جنہیں حالت ایمان چ تابعی نو ویکھیا ہوئے تے حالت ایمان تے فوت ہوئے۔ جدوں آخری تابعی دنیا تو گیا ہے، پھر منصب تبع تابعیت دا دروازہ بھی بند ہو گیا۔ ہن قیامت آ سکتی ہے، نہ صحابی آ سکتا، نہ تابعی آ سکتا، نہ تبع تابعی آ سکتا۔ ہاں ایک چیز بندہ بن سکتا ہے، صحابی نہیں بن سکتا، تابعی نہیں بن سکتا، تبع تابعی نہیں بن سکتا، البتہ بندہ انہاں دے نقشے قدم تے چل کے متقی بن سکتا ہے۔
تے اج دا موضوع کی ہے؟ متقین دی صفات. توجہ میرے پر رکھنی ہے. اگر تو زندگی اپنی رمضان جیسی گزارے گا نا، میرے والد صاحب ایک مقولہ بول دے ہوندے نے، زندگی رمضان جیسی تے موت عید جیسی. زندگی رمضان جیسی گزاری ہے. متقین دیا اللہ نے 6 صفتاں بیان کی ہیں. پھر 6 صفتاں بیان کرن تو بعد میرے رب نے ایک سرٹیفکیٹ دیتا ہے، ایک نتیجہ دیتا ہے. اسی اپنے بچیاں نو داخل کروانے ہیں 5ویں دے 8ویں دے 10ویں دے بچہ پیپر دیتا ہے 11ویں 12ویں 13ویں 14ویں، لہذا بچہ ایم اے بھی کر جاتا ہے نا، تو پھر کی آخر تے ملتا ہے ڈگری ملتی ہے، سند ملتی ہے، اور دنیا نو وکھاتا ہے میری کامیابی دا اے ثبوت ہے. میرے رب نے بھی نا 6 گلاں کرن تو بعد ایک سرٹیفکیٹ دیتا ہے. وہ سرٹیفکیٹ کی ہے؟ اولئک علی ھدی من ربہم واولئک ھم المفلحون. آئیے قرآن کو لو پوچھئے قرآن کی کہہ رہی ہے. فرمایا میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم سونے اعلان کر کے کہہ دیو، قرآن کہہ رہی ہے متقین کون نے؟ قرآن دا پہلا ورق ہے تے قرآن اعلان پیا فرما رہی ہے. فرمایا الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین. اے جڑی کتاب ہے، ایک کتاب دی ابتدا اللہ پاک نے سورۃ البقرہ تو کیتی ہے. قرآن کہہ رہا ہے الف تو مراد اللہ. تفسیر بیضاوی 2.5 پاریاں دی تفسیر مدارس دے اندر پڑھائی جاندی ہے، او دے اندر پہلے ہی صفحے تے ترجمہ موجود ہے. الف تو مراد اللہ، لام تو مراد جبریل ہے، میم تو مراد پوری کائنات دا سردار محمد صلی اللہ علیہ وسلم. فرمایا ذالک الکتاب، اے جڑی کتاب ہے لا ریب فیہ، اے دے اندر کوئی عیب نہیں، اے کتاب لا ریب ہے. تے جس پیغمبر دے سینے تے نازل ہوئی ہے اس پیغمبر دی 63 سالہ زندگی بے عیب ہے. فرمایا ھدی للمتقین، اے جڑی کتاب ہے اے ہدایت بن کے آئی ہے کنہ واسطے؟ متقیاں واسطے. کنہ واسطے؟ متقیاں واسطے کتاب ہدایت بن کے آئی ہے. آئیے تقوی کنوں کیا جاندا ہے؟ حضرت عمر رضی اللہ تعالی عنہ انج کر کے ایک دن باہر مدینے نکلے نے تے کھانے دا وقت ہو گیا ہے. میرا عمر کلا کھانا نہیں سی کھاندا. انہاں ویکھیا کوئی بندہ لب جائے جنوں نال بٹھا کے کھانا کھلا لواں، تے نظر ماری ہے ایک چرواہا نظر آیا جڑا بکریاں پیا چاردا ہے. میرے عمر نے نو بلایا، نال ملا بٹھا کے کھانا کھلانا شروع کر دیتا ہے. اللہ اکبر کبیرہ، اللہ اکبر کبیرہ، کھانا کھلانا شروع کر دیتا ہے. تے حضرت عمر نے کھانا کھلاندیاں حساب لایا، بندہ بڑا ایماندار ہے. تے میرے عمر کہن لگے بکریاں کدیاں نے؟ آندا عمر جی میرے مالک دیاں بکریاں نے. حضرت عمر آندے نے میں تینوں تھوڑے جے پیسے دینا وا، ایک بکری مینوں دے دے ذبح کر کے کھانے. حضرت عمر دا تقوی دل دا چیک کر رہے. اے آندا عمر جی بکریاں میریاں نہیں، یہ تے میرے مالک دیاں نے. حضرت عمر آندے نے چرواہیا کیڑا تیرا مالک ویندا پیا ہے؟ مالک کیڑا تیرا ویندا ہے؟ اے آندا عمر مالک تے نہیں ویندا پر مالکاں دا مالک تے ویندا پیا وے. حضرت عمر کہنے لگے لیا کہ بکری دودھ ہی چو لینے ہیں، دودھ چو کے پی لینے ہیں. آندا عمر جی یہ بھی کام نہیں کرنا، اے بکریاں میرے کول میرے مالک دیاں امانت نے. میرے عمر نے دی گل پسند آئی تے حضرت عمر رضی اللہ تعالی عنہ نے جلدی جلدی مدینے کے جا کے دے مالک نو تلاش کیتا ہے. انہوں آمدے نے بھئی کنے پیسے لویں گا اس غلام نو مینوں دے دے.
انہیں آکھیا انہیں پیسے لواں گا. بکریاں دے کنے پیسے نہیں؟ بکریاں دے انہیں پیسے نے. بکریاں دے پیسے بھی ادا کر دیتے, غلام دے پیسے بھی ادا کر دیتے. اللہ اکبر کبیرہ. تے جلدی جلدی مدینے دے دروازے تے آ کے کھڑے ہو گئے. ادھروں شام پیندی ہے, چرواہے آ رہے نے بکریاں لے کے. اے بھی چرواہا آیا. حضرت عمر آندے نے کتے چلنا؟ آندا اپنے مالک نو بکریاں گنوان واسطے جا رہے ہیں. حضرت عمر آندے نے آج تو بعد بکریاں بھی تیریاں, تو بھی آزاد ہے. اے بکریاں بھی آزاد نے. اللہ اکبر. بکریاں بھی تیریاں تے تو کی دے بولو, تو بھی آزاد, تیری بکریاں بھی آزاد. عمر جی کیوں یہ کام کیتا ہے؟ فرمایا تیرے تقوی نے اج تینوں غلامی تو آزاد کروا دیتا ہے. حضرت زین العابدین انہاں دا دور خلافت آیا, میں پڑھ رہا سا اگلے دن. انہاں اپنے دور خلافت کے اندر ڈیوٹی لائی سی بندیاں دی. حکمران سن کہ جیڑا غریب نظر آوے او دے گھر دے باہر جا کے راشن پانی رکھاؤ. اے بھی تے حکمران ہے نا. تے آج دے حکمران ویکھ لو. تے حضرت زین العابدین دی اس عادت دا پتہ کدوں لگا ہے؟ جدو امام زین العابدین دنیا تو فوت ہو گئے. لوگاں کھانا رکھنا چھڑ دیتا. غریباں کیا پتہ نہیں کیڑا بندہ سی جڑا کھانا رکھدا سی, ہن نہیں. حواریاں دسیا ہن کوئی نہیں سی, زین العابدین سی. اینو اللہ دا ڈر کیا جاندا ہے. ہن اگے 6 صفات میں بیان کرن لگا, توجہ ہے. 6 صفات. پہلی صفت فرمایا الذین یؤمنون بالغیب. غیب تے ایمان لیان والے. میں نا سب تو پہلا کام بھلا کی کرنا, اپنا ساؤنڈ سسٹم جڑا ہے بدلنا. سمجھ آ رہی تھانوں کہ نہیں؟ میرے تو کوئی نہیں آ رہی سمجھ. فرمایا الذین یؤمنون بالغیب. غیب کے مان لے آن والے کون؟ اچھی بولو بولو. متقی پرہیزگار اتنے بھول گئے ہو. غیب تو مراد کی ہے الذین یؤمنون بالغیب. کونی آ میں قرآن دا دوجا مقام سناوا. غیب کون ہے؟ الحمدللہ الذی لم یتخذ ولدا ولم یکن لہ شریک فی الملک ولم یکن لہ ولی من الذل وکبرہ تکبیرا. غیب کون ہے؟ اللہ الذی جعل لکم الارض قرارا والسماء بناء وصورکم فاحسن صورکم ورزقکم من الطیبات. ذالکم اللہ ربکم فتبارک اللہ رب العالمین. غیب کون ہے؟ الحمدللہ رب العالمین. ایتھے ایک حدیث سناتا جاواں. نبی پاک دا ایک یہودی دے نال اونٹ دا سودا ہو گیا ہے. اونٹ فروخت دا نا. آقا اونٹ بڑا پسند آیا ہے. میرے پیغمبر نے اس یہودی نو آکھیا اونٹ مینوں دے دے بھائی. یہ آندا میں انہیں پیسے لواں گا. آقا فرماندے نے آپ میرے نال گھر چل, میں تینوں پیسے دے دیاں گا. چل دیاں راہ دے اندر اس یہودی نو ایک اور بندہ ملدا ہے. آندا اونٹ بیچ دتا ہی. آندا ہاں اونٹ تے بیچ دتا ہے. آندا کنے پیسے سودا ہے؟ انہاں چ ہویا. آندا میں تینوں دگنے پیسے دیاں گا, اپنے سودے تو مکر جا. ساڈا بھی اج یہ حال نہیں. چند پیسے ود ملن نا اسی نہیں اپنے سودے تو مکر جاندے. یہودی مکر گیا. آمینہ دے لال نو آندا تہاڈا میرا سودا ہویا ہی نہیں. آقا فرماندے یار تیرا میرا سودا ہویا, گل ہوئی ہے.
آندا اگر تہاڈا میرا سودا ہویا ہے اپنا گواہ پیش کرو. میرا پیغمبر پریشان ہو گیا ہے، اللہ اوچے تے ہے ہی کوئی نہیں سی، اللہ گواہی کون دوے گا؟ میرے پیغمبر نے آسمان وال چہرہ کیتا ہے، ایک کیڑا چہرہ ہے جڑا آسمان وال اٹھے اللہ دین دا رخ ہی بدل دوے، ایک کیڑا چہرہ ہے جڑا آسمان وال اٹھے اللہ تیرا میرا قبلہ تبدیل کر کے رکھ دے وے. آقا دے چہرے دا ترجمہ کر دیا، بولو ترجمہ ہو جائے. پھر میں کیوں نہ کہہ دیا تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی، تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی، تیری تاہا پاک پیشانی. میں ڈھونڈیا عالم سارا تیرا ملیا کوئی نہ ثانی. ہے کوئی نبی پاک دا ثانی؟ بولو ہے کوئی آنا ہے، کوئی آیا ہے، کوئی اگوں بھی آئے گا؟ بولو. میں ڈھونڈیا عالم سارا تیرا ملیا کوئی نہ ثانی، تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی. اگلا جملہ بڑا کمال ہے، تیرے دم دے نال بہارا پیاں آکھن آپ بہارا، تیرے دم دے نال بہارا پیاں آکھن آپ بہارا. چن شمس نو گلی پایا تیرے مکھ دے دو رخ سارا، تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی. ایویں نہ کیا کر نبی پاک نوری نے، بلکہ میں کی کہہ رہا جیڑا نوریاں دا سلطان تیرے در دا او دربان. جبریل میرے نبی دے در دا دربان ہے کہ نہیں؟ بولیے غلام ہے کہ نہیں؟ جیڑا نوریاں دا سلطان تیرے در دا او دربان، جیڑا نوریاں دا سلطان تیرے در دا او دربان. تیرے قدماں پاک نو چمنا کہندا صدیاں دا ارمان. آقا معراج دی رات آسمان تے گئے، نبی پاک نے حضرت یوسف نو ویکھیا تے آقا فرماندے نے ادھی دنیا دا حسن اللہ پاک نے یوسف نو عطا کیتا. صحیح حدیث کلیئر کٹ. تے میں کیا کرنا جنہاں یوسف نو ویکھیا ہاتھیاں تلیاں انگلیاں بولو کٹ لئیاں نا، اگر میرے پیغمبر نو ویکھ لیندیاں کعبہ دے رب دی قسم اٹھا کے آنا اپنے کلیجے کٹ کے ہتھیلیاں تے رکھ لیندی ہے. اس حدیث دا ترجمہ کر دے، تیرے حسن تو اے محبوبہ خود یوسف بھی قربان، تیرے حسن تو اے محبوبہ خود یوسف بھی قربان. تیرے خلق دا جے کوئی پوچھے میں کہنا کل قرآن. تیرا نوری نوری چہرہ تیری تاہا پاک پیشانی. آقا فرمان لگے اللہ میری گواہی کون دوے گا؟ آسمان تو آواز آئی، فرمایا سونیا کوئی اور نہیں بلکہ تیرا صحابی دوے گا. تے نبی پاک دا ایک صحابی نکلیا کرو، چلتا چلتا مدینے دے بازار جایا، مدینے دی منڈی جائے، آ کے ویکھیا نبی پاک دے کول جم گٹھا لگا ہے. آندا سونیا گل کی ہے، وجہ کی ہے، لوگ کیوں کٹھا ہوئے نے؟ آقا فرماندے نے انہاں لوگاں نوں ساری گل دسی. آندا سونیا تہاڈی گواہی میں دیاں گا. آقا فرمان لگے بھئی تو سودا ہوندا ویکھیا ہی نہیں، تو تے کمٹمنٹ ہوندی دیکھی نہیں، گواہی کتھوں دے گا؟ گواہی تے انہاں دی دے دی ہے جتھے موجود ہوئے بندہ. اے آندا سونیا تساں آکھیا اللہ ایک ہے، کیا سی اللہ نو ویکھیا ہے؟ تساں آکھیا قبر دے اندر جانا ہے، حساب و کتاب ہونا ہے.
کیا سی حسابو کتاب دے کے ویکھیا ہے تسا کیا میدان محشر سے جانا ہے کیا سی میدان محشر سے جا کے ویکھیا ہے تسا کیا جنت تے جہنم سے جانا ہے اسی جہنم تے جنت سے جا کے نہیں ویکھیا سونیا تسا جو کیا ہے اسا کیا تسا حق کیا ہے سچ کیا لا شک کیا پک کیا ہے اس واسطے میں گواہی دینا وا سونیا تسی سچے ہو یہودی جھوٹا وے الذین یؤمنون بالغیب اے جے غیب تے ایمان لیا تے دوجی گل وَيُقِيمُونَ الصَّلَاةَ نمازاں قائم کرنا نمازاں پڑھنا اوے نوجوانوں تہاڈی میریاں نمازاں سوشل میڈیا تے لگیاں ہی لگ جاندیاں نے پب جی کھیڑدیاں لگ جاندیاں نے ٹک ٹوک تے لگیاں لگ جاندیاں نے جیڑے نبی دے یار نے انہاں دی نمازاں کیویں لگدیاں نے فتح مکہ ہویا ہے آج تیری میری خوشی ہوئے تا نماز تو چھٹی عید تے نماز تو چھٹی خوشی تے نماز تو چھٹی اتوار والے دن نماز تو چھٹی غمی تے نماز تو چھٹی کرنے اگے نہیں نبی دے صحابہ دا کی طریقہ ہے فتح مکہ ہویا ہے ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی ہندہ بیت اللہ دے اندر آئی تے سوچ دی کی ہے آبی اج نبی دے یاراں نوں اللہ پاک نے بڑی بڑی خوشی عطا کیتی ہے اور صحیح گل پوچھو نا نبی پاک دے نزدیک فتح مکہ تو ود کے خوشی والا دن ہو رہا ہے ہی کوئی چھوٹی خوشی سی مکے دے اندر عمرہ ہے مکے دے اندر ہی حج ہے انجی نہ یار مکے چی حج مکے چی عمرہ ہے اس تو بڑی خوشی دی بات کی مکہ فتح ہے تے ابو سفیان رضی اللہ تعالیٰ عنہ دی بیوی سوچ دی ہے ساڈے شور ساڈے خاوند جدو کوئی کامیابی ملدی سی شراباں پیندے سن کنجریاں دے ناچ تے گانے کرواندے سن کیڑا گناہ میں جڑا اج تیری میری شادی تے نہیں ہو رہا کیا سی شادیاں تے شراباں نہیں پیندے کیا سی شادیاں تے کنجریاں دے ناچ گانے نہیں کرواندے اے جی خوشی دا موقع پھر کی ہے میرے پیغمبر دے صحابہ دی خوشی ویکھ لے ہندا آندی ہے نبی دے یار بھی شراباں پیندے ہون گے نبی دے یار بھی کنجریاں دے ناچ تے گانے کرواندے ہون گے استغفر اللہ معاذ اللہ بیت اللہ دے اندر آئی ہے آندی ہے جا کے ویکھ کے اونیاں محمد دے یار کی پہ کر دینے صلی اللہ علیہ وسلم آ کے ویندی ہے دل دی کایا ہی پلٹ گئی دڑانگی بدل گیا ٹانگی بدل گیا طریقہ بدل گیا انداز بدل گیا ویندی کی ہے میرے نبی دا یار صدیق جیڑا ہے اللہ دے کے سجدے چ روئی جا رہا ہے میرے نبی دا فاروق جیڑا ہے رکوع دے اندر ہی روئی جا رہا ہے میرے نبی دا علی قیام چ روئی جا رہا ہے میرا عثمان جناب بیت اللہ دا ٹیک لائیے قرآن پڑھی جا رہا ہے بازوبان حال ہو کے آمدی ہے اوے محمد دے یارو تانوں کوئی طاقت بھی شکست نہیں دے سکتی ادو 300 پر ذلیل نہیں سو کنے سو 313 بدر دے میدان دے اندر پر ذلیل بولو ذلیل نہیں سو اج لکھاں کروڑاں ارباں ذلیل ہو گئے کیوں تساں رب دے قرآن نو چھڑ دیتا ہے محمد دے فرمان نو چھڑ دیتا ہے صلی اللہ جڑے متقی نے تجھی صرف وَيُقِيمُونَ الصَّلَاةَ نمازاں بولیے نمازاں ادا کر دینے تیریاں میریاں نمازاں چوکا چرستیاں چ لگ جاندیاں نے لوگاں دیاں عزتاں ویندیاں لگ جاندیاں نے اگر کسے دی عزت نو تکنا ہے اپنے ذہن دے اندر خیال رکھیا کر کل نو تیریاں عزتاں نو تکن والے بھی جم پین گے اگر کسے دی بیٹی نو وینا ہے کل نو تیریاں بیٹیاں نو ویکھن والے بھی آ جان گے دوجی صفت کی ہے وَيُقِيمُونَ الصَّلَاةَ نمازاں ادا کر دینے تے تیجی صفت کی ہے وَمِمَّا رَزَقْنَاهُمْ
ينفقون اللہ نے جڑا مال دیتا ہے او دے وچوں اللہ دی راہ چ خرچ بھی کر. ایتھے بھی صحابہ دی ایک دو مثالاں لے لو. میرے پیغمبر نے مسجد نبی پڑھی ہے, آقا نے اعلان کیتا ہے جہاد واسطے چندہ چاہیے. حضرت ابو بکر اٹھے, حضرت عمر بھی اٹھے. حضرت عمر آندے نے ابو بکر تو ود کے میں صدقہ کرنا ہے, تیری میری سوچ دا محور کی ہے؟ اج تو میں سوچنے ساڈی سوچ عالم دنیا چگے بڑھن واسطے, صحابہ دی سوچ عالم آخرت ایک دوجے تو اگے ودن واسطے. مثال کے طور تے تیرے بھائی دے کول اگر 1 کروڑ دی گڈی ہے نا, اسی آنے یار جب تک 2 کروڑ دی میں نہ لے لا, مینوں بندہ کنے کہنا ہے 1 کروڑ دا گھر 2 کروڑ دا میں نہ پالا, میری خاندان عزت نہیں رہندی. ساڈی دوڑ دنیا دے معاملات, صحابہ دی دوڑ آخرت دے معاملات. گھر گئے جا کے پنڈلی بنی مال دی لیا کے نبی پاک نوں دتا ہے. سونیا اے او مال ہے جیڑا میں اللہ دی راہ چ دین واسطے تہاڈے کول لے کے آیا. تے آقا علیہ السلام نے پوچھا عمر کنا کو مال لے کے آیا؟ سونیا ادھا مال لے کے آیا, ادھا گھر چھڈ آیا. پیچھے نظر ماری حضرت ابو بکر بھی آ گئے, فرمایا صدیق کنا کو مال لے کے آیا ہے؟ سونیا اللہ تے دے رسول دی محبت تو علاوہ جو کچھ ملیا میں سب کچھ ہی لے کے آ گیا وا. ایک حدیث اور سن لو, آقا نے اعلان کیتا ہے, حضرت عثمان اٹھے, بڑی مشہور حدیث, بڑی مشہور. سونیا 100 اونٹ میرا ہے. فرمایا عثمان مال تھوڑا ہے, 200 میرا ہے, 300 میرا ہے. کرتے کرتے 960 یا 940 دو میں طرح دی روایت 960 یا 940 اونٹ حضرت عثمان نے دیتے تے باقی 40 گھوڑے. آقا فرما میرے عثمان مال تھوڑا ہے. میرے عثمان کر گئے جا کے 10,000 دینار ادو سونے دا سی, تقریباً 5.5 کلو سونا بند. کنا بند ہے تے تولا کنے دا اج کل ہویا ہے؟ بیٹھا کوئی سریارا 5.5 کلو دا حساب لاؤ بھلا. پھر 960 اونٹاں دا 40 گھوڑیاں دا. تے نبی پاک دی چولی چ لیا کے دینار پا دیتے, سکے پائے سونے دے. آقا انہاں سکیاں نوں الٹ پلٹ کردے نے, نالے میرے پیغمبر کی فرماندے نے ما ذر عثمان ما عمل بعد اليوم. ایک دفعہ نہیں, 2 دفعہ نہیں, 3 مرتبہ میرے پیغمبر نے کیا, اور 27 مرتبہ میرے ابو بکر نو میرے نبی نے جلدی کیا, 22 مرتبہ میرے عمر نو کیا, 17 مرتبہ میرے عثمان نو کیا. عثمان اگر تو کوئی عمل نہ بھی کرے تو تاوی اونچی بولو جنتی ہے, تو کوئی عمل نہ بھی کرے تو تاوی جنتی ہے. اے میرے نبی دے میٹھے میٹھے بول کی نے, میٹھے میٹھے بول, اس تو بات کے بھی میٹھا بول بھی ہو سکتا ہے کہ نبی پاک نے صحابہ نو جنت دی ضمانت دیتی ہے. بولو پھر میں ترجمہ کیوں نہ کر دیا, میرے مدنی دے میٹھے میٹھے بول. یار اج نہیں ایڈوانس سبحان اللہ چاہیے. میرے مدنی دے میٹھے میٹھے بول, دیندے کنا وچ رس نو ہے گول. حضرات میں کہنا میرے مدنی دے میٹھے میٹھے, تساں کہنا بول میرے مدنی دے میٹھے میٹھے بول, دیندے کنا وچ رس نو ہے گول. میرے مدنی دے میٹھے میٹھے بول. آقا دیا قدماں تے چلنا ضروری ہے, من یا نہ من میری ایہو مجبوری ہے. مینو امتی دے در تے نہ رول. بڑی بڑی گل اگر تینوں سمجھ آ جائے, مینو امتی دے در تے نہ رول. میرے مدنی دے میٹھے میٹھے بول. سونا جی تو بولے قرآن بن جاتا ہے, جگ لئی دلیل برہان بن جاتا ہے.
جگ لئی دلیل برہان بن جاندا ہے جا کے رب دے قرآن نو تو کھول جا کے رب دے قرآن نو تو کھول میرے مدنی دے میٹھے میٹھے بول اللہ کرو دعا کرو اللہ سانو بھی انہاں لوگاں وچ شامل کر دے ہن تساں کہنا اسی کیویں شامل ہو سکدے ہیں نبی پاک دی حدیث فرمایا ان صدقہ جڑا بندہ صدقہ کردا ہے بے شک صدقہ غضب ربی رب دے غصے نو ٹھنڈیاں کر دیندا ہے حدیث نمبر 2 فرمایا جڑا بندہ صدقہ کردا ہے نا کل قیامت نو کسے چیز دا بھی سایہ نہیں ہوئے گا ایتھوں تک کہ نبی پاک دے حوض دا بھی سایہ نہیں ہونا جڑا بندہ صدقہ کردا ہے کل قیامت نو صدقہ دے سر دے اوتے ڈھال بن جائے گا بدلی بن جائے گا اے صدقہ نو اپنا سایہ دے کلیئر کٹ دی ہن 3 بندے چوتھا بندہ کیڑا ہے قرآن کہہ رہا والذین یؤمنون بما انزل الیک جو اللہ نے انہاں ور نازل کیتا ہے نا او دے تے ایمان لے آنا کی نازل کیتا ہے قرآن اے دے تے ایمان لے آن والے کون متقی ہوں تساں کہنا جی ایمان تے اسی سارے رکھ لے ہیں اگر تو قرآن تے ایمان لے آن تو بعد چوری کرنا ہے تو تیرا قرآن تے ایمان نہیں کیونکہ قرآن کہندا چوری دے نیڑے نہیں جانا شراب دے نزدیک نہیں جانا اگر تو ڈکیٹیاں کرنا ہے کلمہ پڑھ کے تو ایمان لے آیا قرآن تے اگر تو قرآن تے ایمان لے آن تو بعد زنا کرنا ہے تے قرآن تے ایمان لے آیا کیونکہ قرآن کہہ رہا ولا تقربوا الزنا زنا دے نیڑے بھی جانا اگر تو شراب زنا یا کوئی بھی ایسا کام کرنا ہے سب تو بڑی گل اگر تو شرک کرنا ہے شرک کرن والا بھی قرآن تے ایمان نہیں لے آیا کیونکہ قرآن نے جگہ جگہ آکھیا ہے لوگوں اللہ دی ذات نہ شرک کرنا تے رب دی صفات قرآن نے دسیاں یولج اللیل فی النہار ویولج النہار فی اللیل وسخر الشمس والقمر کل یجری لاجل مسمى ذالکم اللہ ربکم لہ الملک والذین تدعون من دونہ ما یملکون من قطمیر اگر تو شرک کرنا تو قرآن دی صاحب دا انکار کر چھڑیا اگے کی گیا ان تدعوہم لا یسمعوا دعاکم پنجابی جی ترجمہ سوکھا کر دیا سمجھ آ جائے جڑے کئی بھائی ادھر قبراں تے جا کے کھلو کے نہیں بابا ساڈی سن قرآن کہہ رہا ہے تدعوہم لا یسمعوا دعاکم اے تواڈیاں پکاراں سن دے ہی نہیں ولو سمعوا مستجابوا لکم ویوم اگر تواڈیاں پکاراں سن لین قیامت تک جواب نہیں دے سکدے ویوم القیامت یکفرون بشرککم اللہ کل قیامت نو سارے بابیاں نو اکٹھا کرے اللہ پوچھے گا تساں آکھیا سی ساڈے تو بعد ساڈی قبراں تے چڑھاوے چاڑیا جے آ کے ساڈے کولوں منتا منگیا جے دیویاں وچ تیل پایا جے گلیاں وچ پیسے پایا جے انہاں سارے بابیاں کہنا اللہ جو اے شرک کردے رہے نا اسی او تو بیزار ہاں سانوں نہیں پتہ کی کردے نے یکفرون بشرککم ولا ينبئك مثل خبير يا أيها الناس أنتم الفقراء إلى الله والله هو الغني الحميد لوگو اللہ غنی ہے تسی سارے فقیر و گل کتے لمبے پاس نہ نکل جائے پہلی تے چوتھی گل فرمایا قرآن تے ایمان لے آندے میں کیا قرآن تینوں نازل کنے کیتا ہے قرآن نے بھی دس دیتا ہے اندہ تبارک اللذی نزل الفرقان علی عبدہ لیکون للعالمین نذیرا قرآن تینوں نازل کنے کیتا ہے میں کیا قرآن تو نازل کی دیتے ہوئے ہیں
قرآن نے بھی دس چھڑیا ہے آمدہ نزل علی محمدین میں کیا قرآن تو کس بستی چ نازل ہویا ہے کس بستی چ آیا ہے قرآن نے بھی دس چھڑیا ہے آمدہ ان اول بیت وضع للناس للذی بمکہ مبارک وہدی للعالمین ان ایدے تے ایمان لے آنے والے کون اچھی بولو متگی چوتھی گالی وما انزل من قبلک قرآن تو پہلے جنیاں کتاباں آئیاں نے انہاں کتاباں تے ایمان لے آنے والے کون نے گال دی سمجھ آ رہی کہ کئی نہ کون نے متگی کون نے اللہ تو ڈرن والے اللہ والے قرآن تو پہلے کنیاں کو کتاباں آئی ہیں تفسیر اسباء البیان دے اندر مولانا مختار احمد شنقیطی نے لکھیا ہے صحف ابراہیم و موسیٰ سورت اعلیٰ دی آخری آیت دے تحت لکھیا ہے آمدے نے حضرت ابو سعید خدری رضی اللہ تعالیٰ عنہ ایک دن نبی پاک دے کول بیٹھے نے آمدے نے سونیا یہودی آمدے نے ساڑھی بھی کتاب آئی ہے عیسائی آمدے نے ساڑھی بھی آئی ہے مجوسی آمدے نے ساڑھی بھی آئی ہے سونیا آسمان تو کنیاں کتاباں نازل ہوئی ہیں کنیاں کتاباں آئی ہیں قرآن تو پہلے 3 نہیں 103 کیویں آقا فرماندے نے 10 صحیفے اللہ پاک نے حضرت آدم تے نازل کیتے 10 صحیفے اللہ پاک نے حضرت ابراہیم تے نازل کیتے 30 صحیفے اللہ نے حضرت ادریس تے نازل کیتے 50 صحیفے اللہ نے حضرت شیش تے نازل کیتے تورات میرے موسیٰ تے آئی انجیل میرے عیسیٰ تے آئی وآتینا داود زبورا حضرت داود تے زبور آئی ہے تے قرآن دیواری آئی قرآن پوری کائنات دے سردار محمد تے آیا صلی اللہ ہن اینا 104 صحیفیاں تے ایمان لے آن والے کون متقی تے آخری گل وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ جڑے متقی نے وہ آخرت دے دن تے بھی ایمان لے آندے نے آخرت دا دن کیسا ہے اگر تیرا آخرت دے دن تے ایمان ہوئے تو کدی اپنے بھائیاں دے حصے تے نجائز قبضہ نہ کرے اگر تیرا آخرت دے دن تے ایمان ہوئے تو کدی سودی کاروبار نہ کرے کئی بندے قسطاں تے گڈیاں نہیں لیندے بولو لیندے نے کہ نہیں قسطاں تے گڈیاں اے سود نہیں تے ہور کی ہے اگر تیرا آخرت تے ایمان ہوئے تو اپنی بہناں دا حصہ نہ مارے اپنے بھائیاں دے حصیاں تے سب بن کے نہ بیٹھے اپنے بھائیاں دا حصہ کشی نہ کرے اے گلاں دس دیاں نے تیرا سودی کاروبار دسدا ہے تیرا آخرت دے دن تے ایمان ہی کوئی نہیں جڑا بندہ سودی کاروبار کردا ہے نا سودی کاروبار نبی پاک نے فرمایا 36 مرتبہ اپنی سکی ماں نال زنا کردا اور سودی کاروبار کرنے والا قبر سے جائے گا اللہ اے تے 70 صاحب حدیث نمبر 299 صاحب مسلط کرے گا ایک سانپ ایک ڈنگ مارے گا اے 40 ہاتھ یعنی 90 فٹ زمین چ دھنس جائے گا اور 40 سال تک ایک سپ دے ایک ڈنگ دی تکلیف محسوس کرتا رہے مریا مردہ 40 سال تک ایک سپ دی ڈنگ دی تکلیف برداشت کرے گا اور محسوس بھی کرے گا اور وہ سپ کیسے ہون گے نبی پاک نے فرمایا ایک سپ اگر قبر چو منہ باہر کٹ کے پھونک مار دے قیامت آ جاوے قبر زمین دے اتے سبزہ نہ اگے آخرت دے دن تو میرے پیغمبر نے ڈرایا ایک صحابی اینا ڈریا اسی اینیاں حدیثاں سننے سانو ڈر کوئی نہیں ہوندا نبی دا ایک یار اینا ڈریا گھر جا کے آندا اللہ اگر میرے کولوں کوئی گناہ ہو گیا دنیا چی بدلہ لے لے آخرت چ نہ مینوں پوچھی تے صحابی نماز پڑھنی چھڑ گیا آقا نے پوچھا فلانا صحابی نہیں آ رہا گناہ بندہ نہیں آ رہا بھائی سونیاں بڑا بیمار ہو گیا ہے آقا دی بیمار کرسی کرن واسطے گئے اللہ اکبر آقا واگ ویکھیا منجی نہ منجی ہو گیا آقا فرماندے ہو کیڑی گل ایسی کیتی ہے جے رب نوں پسند نہیں آئی سونیاں میں آکھیا اے صحابی
جدے بارے نبی پاک دی حدیث ہے لا تمس النار مسلمن رانی او رام رانی کہ کسے صحابی نو بھی جہنم دی اگ بلکہ انہوں بھی نہیں چھوئے گی جنہیں صحابی نو ویکھے اے جا کے نہ ڈریا ہے صحابی آندا سونیا تسا قیامت تو ڈرایا آخرت تو ڈرایا میں اتنا ڈریا میں رب نو کہ اللہ میرے کو دنیا جی حساب لے لے آخرت چ نہ پوچھی آقا فرماتے یار تو گل کیوں کیتی ہے اللہ تو رب نو کہنا سی ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار تین دن قرآن کی آیت پڑھی ہے چوتھے دن آ کے میرے پیغمبر دے پیچھے نماز پڑھی پھر من قرآن کیے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ آقا علیہ السلام نے ڈرایا اما جی عائشہ صدیقہ رضی اللہ تعالی میں اگلے دن پڑھ رہا سا انیاں روئیاں آقا کر آئے فرمایا عائشہ کیوں رو رہی ہیں بیوی دا اللہ دے ڈر تو رونا نا بڑی اچھی بات تے کئی بیویاں بندہ گھر ہوندا سر پہلے بنیا ہوندا ہے بول دے نہیں یار سانو 7100 بیماری سنا دیں مینوں یہ بھی ہو گیا یہ بھی ہو گیا فلاں مینوں میڑا مار گئی فلاں مینوں گل کر اما جی عائشہ رو رہیاں نے ایتھے خاوند دا بھی حق بندا محبت نہ پوچھے تے آقا فرماندے نے عائشہ کیوں رو رہی ہے سونیا تسا قیامت تو ڈرایا ہے تسا آخرت دے دن تو ڈرایا ہے سونیا مینوں اس واسطے رونا آ گیا ہے اللہ اکبر کبیرہ تسا آکھیا مرد بھی جسماں تو ننگے ہون گے عورتاں بھی جسماں تو ننگیاں ہون گیاں تے سورج کتھے ہوئے گا سوا نیزے تو مراد حضرت ابو ہریرہ فرماندے نے مینوں نہیں پتا کہ سوا نیزے سوا میل یا ایک میل تو مراد او میل جڑا اسی لینے ہاں جڑا میل اسی زمین دا ناپنے ہاں او ہوئے گا کہ جدے نال اکھاں وچ سلائی دا سرما پایا جاندا کہ سلائی ہوئے گی اللہ اکبر بندہ ہاتھ چکے گا سورج نو ہاتھ لگ جائے گا تے مرد بھی ننگے تے عورتاں بھی تے زمین تانبے دی ہوئے گی تے سونیا میں اس واسطے روئی ہاں او ایسا دن ہوئے گا قرآن کہہ رہا ہے جیڑا دن بڑھیاں نو بچیاں نو بڑھیاں کر دوے گا جواناں نو بڑھیاں کر دوے گا بچے اوتھے کھلوتے کھلوتے ہی بڑھے ہو جان گے اللہ حساب و کتاب ہی نہیں شروع کرے گا سونیا جدوں دی میں تہاڈی گل سنی ہے میں سوچ رہی ہاں اما جی عائشہ دیاں غیرتاں ویکھ لے سونیا مرد بھی ننگے ہون گے عورتاں بھی ننگیاں ہون گیاں سونیا مرد عورتاں والی ویکھن گے عورتاں مرداں والی ویکھن گیاں آقا فرماندے نے میری بولی عائشہ کیویں دیاں پئی گلاں کرنی ہے تیرے رب دیاں دہشتاں اینیاں ہون گیاں کوئی مرد بھی عورت وال ویکھنا یا کوئی عورت بھی مرد والے ویکھنا پسند ہی نہیں کر سکے گا کوئی مرد بھی اپنی گردن نہیں ہلا سکے گا جنہ لوگاں دے دل دے اندر آخرت دا ڈر ہے وَبِالْآخِرَةِ هُمْ يُوقِنُونَ آخرت دے دن تے ایمان لے آن والے اے 6 گلاں پوریاں ہو گئی ہیں 6 ہو گئی نے پہلی غیب تے ایمان لے آن والے غیب تو مراد کی اللہ نو ویکھیا نہیں پر ایمان کر لیا تے ساڈا ایمان کی ہے 4 دن کاروبار نہ چلے بھاجنے اسی تویتا والے کول اگلے دن میں ویکھ رہا سا ایک بابا پھڑیا لئیے دا انہاں لئیے دا بابا پھڑیا او تویت کر کے دیندا جاویں کواری کھوتی دے گل چ پائی لو ہن بندہ کواری کھوتیاں لبدا عجیب ہی گل دین دا مذاق نہیں پہلی گل جڑے اللہ تے غیب تے ایمان رکھدے نے مراد کی ہے جنہ دا ایمان کسے مندری چھلے تے نہیں کئی آدھے مندری ہاتھ چ پا لو بواسیر ختم جیب چ پا لو پیسے نہیں مکن گے جنہ دا عقیدہ اولاد دین والی کاروبار دین والی نہ کوئی شجر ہے نہ کوئی حجر ہے نہ کوئی قبر ہے نہ کوئی مندری نہ کوئی چھلا فلیتوکل علی اللہ جنہ دا عقیدہ وہ کون نے متقی
دوجی گل نماز قائم کرنے والے، تیجی گل اللہ دی راہ چ خرچ کرنے والے، حلال مال چو حرام مال چو نہیں کہ دنے بندہ ڈکیٹیاں کرے رات نو اللہ دی راہ چ دے چھڑے، یا راتی بندہ کاروبار بندے دا سودی ہے یا رب دے گھر چ دیندا ہے۔ چوتھی گل قرآن تے ایمان لیان والے، پنجویں قرآن تو پہلیاں کتاباں تے ایمان لیان والے، چھویں آخرت دے دن تے ایمان لیان والے۔ اے 6 گلاں کر کے رب آمدے نے میرے کول آئے گا، اللہ کی سرٹیفکیٹ دین لگے نے، فرمایا اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ اللہ سانو بھی نہ لوگاں جو کرے، اللہ پاک کو دعا ہے اللہ جو سنیا جو سنایا قبول فرمائے۔ وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔